نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مسند احمد دے نال صحیح سند دے نال نبی علیہ الصلوۃ والسلام صحابہ دی محفل اندر جلوہ گر نے اینجی منظر ہے جویں ستاریاں دے اندر چن پیا چمکدا ہے. کیوں نہیں بولے اجے؟ یہ تے آپ ہی سبحان اللہ آ جانی چاہیے. کیسا گلدستہ ہے. آپ علیہ السلام صحابہ دے اندر تشریف فرما تے آقا فرماندے نے میرے یارو ہون جڑا بندہ ساڈی مجلس اندر آئے گا میں محمد کہہ رہا او بندہ جنتی ہے صلی اللہ علیہ وسلم. صحابہ کہندے نے اسی ٹک ٹکی لگا لی کیڑا خوش نصیب ہے. فرمایا جے ویکھیا تے ایک انصاری صحابی آیا نبی پاک وسلم اگلے دن پھر بیٹھے. آپ نے فرمایا جڑا ہون آئے گا نا مجلس اندر وہ جنتی ہے. صحابہ کہندے اسی حیران رہے او کوئی انصاری صحابی پھر اگلے دن آیا. تیسرے دن پھر آپ نے فرمایا جڑا ہون میرا پروانہ آئے گا او میرا پروانہ جنتی ہے. سیال کوٹ والیا اے میرا تیرا عقیدہ ہے جو سرکار نے فرما دیتا ہے زمین و آسمان دا نظام درم برم ہو سکتا ہے میرے محمد دی بات اندر شک نہیں جے ہو سکتا صلی اللہ علیہ وسلم. انشاءاللہ روزیاں اندر اور بھی بہار لاواں گے. قرآن رج کے پڑھنا آنا ہے نا انشاءاللہ. چکو ہاتھ انشاءاللہ والعزیز آنا سیال کوٹیو اے گنہگار تہاڈے واسطے دعاواں کرے گا اللہ دے فضل رحمت دے نال. آپ علیہ السلام نے فرمایا جنتی. تیسرے دن بھی وہی انصاری صحابی تے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی فرماندے نے میرے دل اندر اشتیاق پیدا ہویا میں مختصر بیان کراں کہ میں اے پروانے دے کول رات ٹھہراں تاکہ میں دا عمل ویکھاں کڈا خوش نصیب ہے کہ 3 دن میرے پیغمبر نے فرمایا جنتی ہے جنتی ہے جنتی ہے تے اکو ہی خوش نصیب ہے. 3 راتاں رہ مختصر کریے 3 راتاں رہ کوئی خاص عمل تے نہ ویکھیا کوئی خاص عمل نظر نہ آیا تے جان لگے نا آندے حضرت جی میرے ویر میں تے تواڈے کو رکیا تا ساں کہ نبی پاک علیہ السلام نے 3 دن جنت دی بشارت دیتی جیڑا پروانہ آئے گا وہ جنتی ہے تے پروانے او تو ہی سیں تے رات اوویں ہی گزار رہے ہیں جویں اسی کوئی خاص عبادت کوئی انوکھی عبادت میں تواڈے اندر ویکھی. بولو ویکھی کوئی نہیں ویکھی کوئی خاص عبادت نہیں ویکھی. ہن پروانے دی گل سنو دل پاک کرو میرے ویرو او خلاصہ کلام 100 ہاتھ رسا سرے تے گنڈ. اے پروانے نے جڑا جواب دیتا انصاری صحابی آندا ہے میرے ویر بہتیاں عبادتاں نہیں بہتیاں نمازاں نہیں اللہ اکبر کبیرہ کیونکہ قیامت والے دن بڑے بڑے تہجد گزار تے نمازاں پڑھن والے عاملۃ حاسبہ تصلی نارا حامیہ رب نے کیاں روئی دی طرح اڑا دے گا. اخلاص نہیں ہوئے گا تقوی نہیں ہوئے گا. اے پروانہ کہندا بہتیاں عبادتاں نہیں کوئی خاص اور عبادت نہیں. ہاں میرے اندر ایک خوبی ضرور ہے شاید کہ میرے تواڈے مصطفیٰ علیہ السلام نے اس خوبی دی وجہ تو مینوں جنت دی بشارت دیتی ہے. او خوبی کیڑی ہے؟ پروانہ آندا ہے لا اجد فی نفسی لاحد من المسلمین غشا ولا حسدا. سبحان اللہ سبحان اللہ. آندے نے میں کوئی دن تے کوئی رات ایسی نہیں گزاری. اے سنو دھیان نال صحابی آندا ہے انصاری صحابی کوئی دن تے کوئی رات میں ایسی نہیں گزاری لأحد من المسلمین غشا ولا حسدا. کوئی رات دن میں ایسی نہیں دے گزاری میں اپنے دل اندر کسے مسلمان ویر دے بارے نہ کینہ رکھیا ہے نہ حسد رکھیا ہے نہ کینہ رکھیا تے نہ حسد رکھیا ہے. صحابی بھی کہندا ہے اے خوبی ہے جن دی وجہ تو سرکار نے جنت دیاں بشارتاں دتیاں نے.